رب العالمین نے میرے محبوب نو نبیاں دا امام کنج بنایا ہے۔ میں اپنے دعوے دی دلیل دے کے اگلی گل کرنا ختم نبوت دے۔ میرے محبوب دنیا تے تشریف لے آئے، اللہ رب العالمین نے اپنے محبوب نو معراج کروائی۔ بیت المقدس کے اندر رب نے 1,24,000 پیغمبراں نبیاں رسولاں نو کٹھیاں کر کیتا ہے۔ اذان دین والا جبریل ہے، پھر کہو یار سبحان اللہ۔ اذان دین والا جبریل ہے، اقامت کہن والا جبریل ہے۔ اللہ اکبر اللہ۔ اج آدم سوچدے پے نے مصلا خالی ہے، مینوں امامت دی جگہ ملے گی۔ نو سوچ رہے نے مصلا خالی ہے، مینوں امامت دی جگہ ملے گی، میں نبیاں دا امام بن جاواں گا۔ نبی یوسف، نبی یعقوب، نبی ابراہیم، ہر نبی سوچدا پہ ہے اج مینوں مصلی امامت دے کھلاریا جائے گا۔ اللہ اکبر اللہ۔ ادھروں میرے محبوب علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، جبریل آندے نے سونیا تشریف لے آؤ، جتھے تساں ہو اوتے کوئی مصلی تے کھلو ہی نہیں سکدا۔ سونے جتے تساں موجود ہو اوتے کوئی مصلی تے کھلو ہی نہیں سکدا۔ رب العالمین نے سارے نبیاں دا امام بنایا۔ حضرت آمینہ دے لال نو رب العالمین نے سارے نبیاں دا امام بنایا۔ حضرت عبداللہ دے جن نو رب العالمین نے سارے نبیاں دا امام بنایا۔ دکھی دلاں دے سہارے نو رب العالمین نے سارے نبیاں دا امام بنایا۔ یتیماں دے والی